النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم حضرت جلے معراج کربلا الاولی بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ صفات آپ کے سبر حسنت جمیع خصالہ پڑھو مومنو درود پر صلو علیہ وآلہ بواز بلند محبت نال ذوق نال شوق نال پیارے محبوب علیہ السلام دی ذات علی علیہ السلام نظرانہ پیش کرے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک عالم ما کان وما یکون بندہ پروردگار محمد احمد نبی دوست دار چار عالم تابع اولاد علی مذہب انفیاء دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی یاری رب رسول ولی میاں یار یا کل خواریانی جنہ یاری لئے رب رسول دے نال انہ بدھیاں بیڑیاں تاریانی اروار دی کندی لیلی دیرے کملا بہتا پاد مدیا چا گئنی آت کو غفلت دے ندر گئی ہے تجھے نال دے جو کلدا گئنی تو تا سمگئے نال دے بستر دے بہتا مغرور من کے بنا گئنی دو جگ بازی انادی کوثر جر رب رسول گئنی بلغ الولا بکمالہ بلغ الولا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلی آلک واصحابک یا حبیب اللہ حمد و ثنا دعا نہایت واجب الاحترام بزرگوں دوستو اللہ پاک دی بارگاہ وچ التجا ہے اساں سارے دی حاضری منظور فرماوے آمین یہ سونا پروگرام تے منمونا سارے محسن اہل سنت محبت علماء حضرت علامہ مولانا قاری محمد بن جمیل چشتی صاحب یہ سارا انہاں دا فیض پیا انہاں دے الفت پیا محبت پیا یہ جڑی محفل سجائی گئی ہے یہ عام محفل نہیں سونے صدیق وصال مبارک دے یاد مبارک دی سونا صدیق شیعہ کو اہل سنت بریلی مسلک کو تحفہ کیا دے کے گئے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اذان کھڑے دے اذان دینے ہوئے تے مسجد نبوی دے وچ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت اب جا حیدری یا علی نبی نعرہ غوثیہ شان صدیق بکر شان بکر صدیق زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ
دوستان گرامی، میں بنا عالمان فاضل ہاں یہ علماء دا خدمت گزار۔ دوستان گرامی، سونے صدیق تے سونے بلال دا بہت زیادہ پیار تے محبت تاریخی واقعات انہاں دے سنتے علماء دے کولو۔ دوستان گرامی، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ دا حضور سونے تھا مؤذن پیا، مسجد نبی تھا مؤذن پیا تے اذان دیتا کھڑے پڑھتا کرے اشہد ان محمد رسول اللہ۔ سونے صدیق دے رہے اپنے انگلی مبارک انگوٹھے مبارک چوم کے دے اکھی تے رکھ دے بیٹھے۔ اتنی دیر تک آمنہ دے لال دوے یتیم امت غمخوار نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے تشریف گھنا تے دے دے ہیں، مجھے صدیق کرے نا کیا بیٹھے۔ سبحان اللہ۔ جنا اذان ختم ہوئی ہے، حضور علیہ السلام نے فرمایا میرا صدیق آج وکھرا انداز میں تہاڈا دکھا ہے۔ سونے صدیق نے رو کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈا نام نامی آوے تے اس میں گرامی آوے تے اسا چپ رہے ونجوں تے نہ سارے ہاتھ ہلے تے نہ ساری زبان ہلے نہ سارے اکھی ٹھنڈا تھی میں او تک جے تک اسا تہاڈا نام چوم کے اکھی تے نہ رکھو تے سارے اکھی بھی نہیں ٹھنڈا۔ حضور علیہ السلام نے یہ نہیں فرمایا اے تسا بدعت کی تھی یا شرک کی تھے۔ علماء حضرات تشریف فرمائیں تو دوستان گرامی، حضور نے فرمایا سونا صدیق یہ جڑا سونا عمل کیتے یہ تیری سنت قائم قیامت تک جڑے تیرے محب حسین تے محبوب علیہ السلام کی ذات دے نال محب حسین۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری۔ دوستان گرامی، حضور نے فرمایا یہ تیری سنت ادا کرے دے رہے سن تے اپنے آقا کو کرے دے رہے سن۔ مجھے غلام جیرے حسین محبت آلے تیرے نامی محبت رکھ سن تے میں محمد نامی محبت۔ دوستان گرامی، تو آجے سامنے قرآن مجید فرقان حمید قرآن رشید وچوں چوتھا سپارہ آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتے دعا کرے سو اللہ پاک میں کو حق کرنی دنیا سسائے کو عمل دی توفیق عطا فرماوے۔ حضور علیہ السلام دے غلاموں اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ حضور علیہ السلام نے اپنے صحابہ کو فرمایا میرے صحابہ نماز بھی فرض ہے سارے دین دے وچ اسلام دے وچ تے زکات بھی واجب ہے بھائی ضروری ہے بھائی تے اون باز دے وچ ایک یہودی تے منافق کھڑا ہے او باہر جڑ گیا